الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا سبحان الله والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا سونا بیٹھ جا رب آکھے میں اپنی اسلامی روحانی ماں اور بہنہ دی خدمت اندر گزارش کرانگا خاموش ہو جو بڑی مہربانی خاموش ہو جو قرآن دی آواز بلند ہوندی ہوئے کوئی اور آواز نہیں آنی چاہیے بالکل خاموش ہو جو ہون آواز نہ ہے اللہ جزائے خیر عطا فرمائے سونا بیٹھ جا رب آکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر او سونا بیٹھ جا رب آکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر اگوں رو کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندا نہیں اے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیندراں ماندا نہیں ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے میں پہلے بھی گزارش کی تھی بھی میں گفتگو نہیں کر سکاں گا نہ عورتاں چپ کر رہی ہیں نہ ساڑھے موڈے چپ کرتے پہنے یہ کوئی مطلب گل تے نہیں نا
کوئی ڈسپلن جڑا ہے نا طریقہ کار وہ مطابق بندے نو رہنا چاہیے. ایڈی عظیم و شان بٹر اور سیال کوٹ دی حافظ اسلم صاحب دعا ہے اللہ انہاں دی زندگی دراز. یار بیبیاں چپ کیوں نہیں کردیاں پہ سنتے نہیں تلے آواز کی ہو رہی ہے بار بار تو ہی کوئی گل آکھی جاندی ہے. اللہ تعالیٰ حافظ اسلم صاحب دیاں محنتاں قبول فرمایا آمین کہہ. محترم عبدالرزاق صاحب، حاجی فیض الرحمان صاحب اور جی اشرف صاحب جن احباب نے اللہ سارے دیاں محنتاں قبول فرمائے. اور اس ضلع دی پہچان حافظ مزمل الدین صاحب ماشاءاللہ میرے ویر تشریف فرمان ہے، اللہ انہاں دیاں محنتاں بھی قبول فرمائے. میں حاجی فیض الرحمان صاحب نے کچھ میں کانے چ گل کی ہے، پھر میں انہاں دی مننی پئی ہے. بہرحال توجہ میرے ول کرو. اللہ تعالیٰ دا بڑا ہی فضل کرم ہے جدی توفیق خاص نال اج دی سالانہ اہل حدیث کانفرنس اندر اسی جمع ہوئے ہیں. میرے محترم بھائیو، سیانا بندہ وہ ہوندا ہے جنہوں پتا ہوئے نا میرے تے مشکل کو پریشانی آنی ہے تے او بندہ اپنی مشکل تے پریشانی دی تیاری کر کے رکھے انہوں کہیں نے سیانا بندہ ہے. تے جنہوں پتا بھی ہوئے میرے تے پریشانی آنی ہے تے وہ اپنی پریشانی دی تیاری نہ کرے انہوں کو سیانا کہے گا نہیں. میرے محترم بھائیو، قرآن پاک دی جڑی آیت کریمہ دا حصہ میں تلاوت کر چکے ہاں. اللہ نے قرآن پاک نو نازل کرم دے چاند ایک مقاصد بیان کیتے نے اور وصف نو بیان کیتا ہے. ان مقاصد وچوں ایک مقصد جڑا اس آیت دے حصے اندر ہے وہ میں ذکر کرن لگا. اس مقصد نو تساں دے سامنے رکھن لگا. اے جڑا سورج ہے نا جڑا سانو اج نظر آ رہا ہے زمین تو تاں چہرہ آسماناں وال کریے، اے اللہ دی زمین تو 9 کروڑ تے چند میل دے فاصلے تے وے سورج. لیکن اس دے باوجود اے دی تپش، اس دی گرمی، اس دے نیچے اتنا دور ہون دے باوجود بندہ گرمی برداشت نہیں کر سکتا. لیکن اے ہوئی سورج قیامت والے دن 1 میل تے 1.25 نیزے دے فاصلے تے ہوئے گا. زمین تپ کے تے تانبے دی بن گئی ہوئے گی. ہر پاسے نفسا نفسی دا دور ہوئے گا. ہر پاسے رب نفسی دا آوازہ بلند ہوندہ ہوئے گا. میرے محترم بھائیو، قرآن پاک اندر اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم دی جڑی صفت تھے بیان کیتی ہے، فرمایا لِيَكُونَ لِلْعَالَمِينَ نَذِيرًا. میرے پیغمبر اس قرآن دے ذریعے ڈراون امت نو قبر دے عذاب تو، قیامت والے دن دیاں آن والیاں مشکلات تو. میں تساں دے سامنے 3 یا 4 مشکلوں دا ذکر کر لگا جڑیاں میرے تواڈے تے قیامت والے دن آنیاں نے اور انہاں دا حل بھی بیان کرنا ہے. نمبر 1، پہلی مشکل اے وے کہ قیامت والے دن میرے تواڈے تے پہلی مشکل اے آن والی ہے کہ میں بھی جسم تو برہم نہ تے تسی بھی برہم نہ. قیامت والے دن اسی سارے بغیر لباس تو اٹھائے جائیں گے. ماشاءاللہ قاری محمد علیاض صاحب چیئرمین LDC یوتھ فورس پاکستان تشریف لے کے آئے نے، اللہ انہاں دا آنا قبول فرمائے. توجہ میرے ول، میرے محترم بھائیو، قیامت والے دن کسے دے جسم تے لباس نہیں ہوئے گا. ادھر میرے ول دیکھو، ظاہری بات ہے جدو جسم تے لباس نہ ہوئے تے بندہ ضرورت محسوس کرتا ہے کوئی چادر مل جائے، کوئی سوٹ مل جائے، کوئی جناب لباس مل جائے. میرے بھائیو ایتھے ایک بندے بیٹھے ہون کسے ایک نو کہہ دیو یار تو مجمع دے وچوں نا اے اپنی قمیض نو اتار کے تے بہنا ہے، وہ کہے گا نا کیوں؟ کہندا جی شرم آندی ہے. یعنی کہ بندہ مجمع دے اندر قمیض اتار کے تے بہنا پسند نہیں کرتا. بندہ ضرورت پھر محسوس کرتا ہے یار شرم آندی ہے، چادر کو لباس کو جسم ٹھک لواں. اسی طرح قیامت والے دن بندہ بغیر لباس تو اٹھایا جائے گا. ہاں مگر قیامت والے دن لباس ہوئے گا، لیکن لباس قیامت والے دن پہنن واسطے انہوں ملے گا جڑا اس لباس دی قیمت اتھے دنیا تے پر کے گیا ہوئے گا. وہ قیمت میں دسنی ہے. نمبر 2، میرے تواڈے تے آن والی دوسری مشکل اے وے کہ قیامت والے دن کوئی سایہ نہیں ہوئے گا.
تے نہ موسم ہوئے گا، نہ گرمی دا، نہ سردی دا، نہ بہار، نہ خزاں۔ ظاہری بات ہے موسم دا تعلق تے پہاڑاں نال ہوندا ہے، موسم دا تعلق تے پانی نال ہوندا ہے، تے قیامت والے دن ساریاں چیزاں ختم۔ تے اور قیامت والے دن دوسری اے وڈی مشکل ہونی ہے کہ سایہ نہیں ہوئے گا، تے ایتھے کوئی سایہ نہ ہوئے تے گرمی لگے تے بندہ دوڑ کے اسی روم میں چلا جاندہ ہے۔ تے میرے محترم بھائیو، ضرورت محسوس کردہ یار کو چار جناب چھت مل جائے جتے سائے دے نیچے چلا جا، کوئی درخت، کوئی نیم دا درخت، کوئی جناب بوڑ دا درخت۔ تے اسی طرح ہی میرے بھائیو قیامت والے دن سایہ ہوئے گا، لیکن قیامت والے دن دوسری مشکل ٹڑے گی ادوں، او سایہ انہوں ملے گا جڑا او سائے دی قیمت اتھے دنیا تے بھر کے گیا ہوئے گا۔ نمبر 3، قیامت والے دن جناب تیسری مشکل اے ہونی ہے کہ کئیاں بندیاں دی جناب نے شکایت لانی ہے، تے دعا کرو اللہ پاک سانو جناب دی شکایت تو محفوظ فرمائے۔ تے جنہ دی شکایت لگنی ہے او کیڑے ہونے نے؟ او مشرک بندے، او بدتی بندے، اللہ دی پہچان نہ رکھن والے۔ تے جنہ دی شفاعت کرنی ہے او ہوئے گا توحید پرست، او ہوئے گا اللہ رسول دی پہچان رکھن والا۔ میری دعا ہے کہ میں چند کے منٹاں دے اندر یہ 3 مشکلات تا ادا ذکر قرآن و حدیث وچ کر کے اپنی بات نو ختم کراں گا۔ توجہ کیجئے، غور کیجئے۔ میں ساؤنڈ والے بھائی نو کہاں گا ساؤنڈ دی آواز تو قلعے دے برابر کھولیے، مسجد دے حال دے برابر کھول تاکہ لوگ بھی تنگ نہ ہون۔ توجہ میرے ول کرو، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آیا ہے، درود اچھی پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان کردائے، فرمایا تبارک الذی نزل الفرقان، فرمایا لوگو میں فرقان نو نازل کیتا ہے، میں پاک ذات ماں جن نے جناب اپنے فرقان نو نازل کیتا ہے کتاب نو، میں پاک رب ذات ماں جن نے فرقان نو نازل کیتا ہے۔ میرے محترم بھائیو فرقان اللہ جی تسی کنوں کہندے پہ جے؟ فرمایا فرقان میں اپنی پاک کتاب قرآن نو کہنا پہ آواں۔ سبحان اللہ۔ اللہ فرمان دینے میں قرآن نو کے آئے فرقان دا کی معنی حق تے باطل دے درمیان فرق کرن والی کتاب نو اللہ فرمان دینے میں نازل کیتا ہے، شرک تے توحید جناب توحید دے درمیان میں فرق کرن والی کتاب نو نازل کیتا ہے۔ فرمایا تبارک الذی نزل الفرقان، اللہ فرمان دینے میں فرقان نو نازل کیتا ہے۔ آواز مٹھی کر دے، سیدھی گڑے نو پیندی پئی نہ مطلب چلن دیتا کام خراب ہو گیا، آواز مٹھی کر دے، نہیں چل دے ساؤنڈ بند کر چھڑ دو۔ میرے محترم بھائیو اللہ فرمان دے نے میں فرقان نو نازل کیتا ہے، حق تے باطل دے درمیان فرق کرن والی کتاب نو میں نازل کیتا ہے۔ اللہ فرمان دے نے کدے تے نازل کیتا ہے؟ فرمایا اب دیکھی، فرمایا میں اپنے بندے تے نازل کیتا ہے، کس شخصیت تے نازل کیتا ہے؟ جس پیغمبر دے بارے اللہ پاک نے قرآن دے اندر فرمایا، بس ٹھیک ہے، اللہ فرماتے نے میں اپنے پیغمبر دے قرآن نازل کیتا ہے، جس پیغمبر دے بارے اللہ فرماتے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ کس پیغمبر تے قرآن آیا ہے، جس پیغمبر دی جلوت آلہ، جدی خلوت آلہ، جدی فجر آلہ، جدی زور آلہ، جدی اثر آلہ، جدی مغرب آلہ، جدی عشاء آلہ، اور جدی لیل آلہ، اور جدی نہار آلہ،
جدا ابو بکر آلہ، جدا عمر آلہ، جدا عثمان آلہ، جدے علی آلہ، جدے طلحہ آلہ، جدے زبیر آلہ، جدے سعد تے سعید آلہ، اور جدی مکے اندر زندگی آلہ، جدی مدینے اندر زندگی آلہ، اور جدا نوری مکھڑا ویکھنو جنت دیاں خوراں بھی ترس دیاں نے۔ فرمایا تبارک الذی نزل الفرقان، اللہ سنیا ہن اے تے پتہ لگ گیا ہے اللہ اب دے گی تو اپنے بندے تے نازل کیتی ہے۔ ہن اللہ سنیا قرآن نو نازل کرن دا مقصد کی ہے، ہن مقصد بیان ہو رہا ہے۔ فرمایا لیکون للعالمین نذیرا، میں قرآن دے ذریعے اپنے پیغمبر نو ڈران والا بنایا ہے کہ میرے پیغمبر قرآن دے ذریعے ڈراون، آگ دے عذاب تو ڈراون، میرے پیغمبر قرآن دے ذریعے ڈراون، قیامت والے دن دیاں آن والیاں سختیاں تو ڈراون۔ آؤ میرے محترم بھائیو، ویسے تے بڑیاں مشکلات نے، آؤ میں ایک پہلی مشکل دا ذکر کرا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تو جو آپ فرماندے نے کائنات دے لوگوں پہلی مشکل میرے تو اڈے تے آن والی قیامت والے دن کی ہوئے گی، میں بھی جسم تو برہم نہ، تسی بھی جسم تو برہم نہ اٹھائے جاؤ گے۔ اما عائشہ فرماندیاں نے سونیا محبوبہ جدوں قیامت والے دن مرد تے عورتاں بغیر لباس تو اٹھائے جان گے، دسو ایک دوسرے نو ویکھ کے تے شرم نہیں آئے گی؟ میرے آقا فرماندے نے عائشہ کیویں دی گل کیتی ہے، قیامت والے دن ایک دوسرے نو ویکھن دا بھلا ٹائم ہی کدوں ہوئے گا؟ اوتھے تے سارے دیاں نظراں پروردگار عالم دے ول لگیاں ہون گیاں۔ اج رب ساڈا کہ جنت دا پیغام سناندا ہے یا جہنم دا چلان کٹیا جاندا ہے؟ میرے محترم بھائیو، ایتھے دنیا تے جسم تے لباس نہ ہووے بندہ شرم محسوس کردا ہے، کوئی چادر کوئی جناب لباس مل جائے۔ قیامت والے دن لباس ہوئے گا، اچھی بولو سیال کوٹیو لباس ہوئے گا، لیکن قیامت والے دن دا لباس اونوں ملے گا جڑا اس لباس دی قیمت ایتھے دنیا تے بھر کے گیا ہوئے گا۔ آؤ تانوں ایک میں پہلا لباس وکھاواں، میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نازل ہون والا قرآن ہے۔ فرمایا واللباس التقوی واللباس التقوی خیر۔ اللہ فرماندے نے لوگو جڑا بندہ جنہ تقوی اندر جنہ زیادہ مضبوط ہوئے گا اوڈا اچھا لباس انہوں قیامت والے دن عطا کر دیتا جائے گا۔ جنہ تقوی اندر جنہ مضبوط ہوئے گا اوڈا چنگا لباس مل جائے گا۔ تقوی کیے اللہ دے ہاتھ رب دے نال تعلق قائم کر کے رکھنا، اللہ دے نال یاری ٹیٹ کرنی۔ رب تے اگی کہندا ہے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، او تیرا رب ہاں کیوں شرمانا ہے، او کیوں بوے غیران دے جانا ہے، پڑھ لا الہ الا اللہ۔ تے اللہ فرماندے نے خالی ہاتھ آویں چوڑی پر دے تینو مال اولاد تے زر دیواں، تیری مشکل میں ایک ایک کر حل دیواں، پڑھ لا الہ الا اللہ۔ آؤ تانوں ایک میں دوسرا لباس وکھاواں، ایک وری منہ میٹھا کرو نا درود اچھی پڑھو نا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا فرماندے نے جنوں رب نے طاقت دیتی ہے بدلہ لین دی، وہ اللہ واسطے بدلہ لیندا نہیں بلکہ اس بندے نو معاف کر دیندا ہے۔ میرے آقا فرماندے نے اللہ دی رضا واسطے معاف کرنے والا بھی قیامت والے دن آئے گا، اللہ نبیاں دے وچ عزت دے نال اونوں اٹھائے گا۔ اللہ فرمان کے او میرے
فرشتے ہو او جنتی حلے لے کے آؤ جنتی بہترین لباس لے کے آؤ نا اللہ تعالیٰ اس بندے نو عزت دے نال نبیاں دے اندر پیغمبر تے عام تے خاص بندیاں دے اندر جنتی لباس عزت نال پہنائے گا جڑا بندہ دنیا تے معاف کر کے گیا ہوئے گا دعا کرو اللہ سانو بھی آپس اندر معاف کرن دی توفیق عطا فرمائے اچھی آمین کہہ دیو میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ ایک دوسرے نو معاف کرنے والا ہوئے گا مینوں گل یاد آئی ہے جناب سیدنا علی المرتضیٰ کہہ دیو رضی اللہ تعالیٰ نو جناب علی المرتضیٰ دے ایک بیٹے دا نام جناب حسن ہے رضی اللہ تعالیٰ نو ایک بیٹے دا نام محمد بن حنفیہ ہے محمد بن حنفیہ قبیلے دے اندر ایک عورت ہے امام سیدنا علی المرتضیٰ نے محمد حنفیہ قبیلے دی عورت نال دوسرا نکاح کیتا ہے اور لوگوں گل سنو نا گل سنو نا گل کرن دی جناب وجہ کیوں محسوس ہوئی ہے گل کرنی کیوں پہ گئی ہے میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ اللہ واسطے کسے نو معاف کر دیندا ہے اللہ پاک انہوں جنت دے خلے پہنائے گا جڑا بندہ اللہ دی رضا واسطے کسے بندے نو معاف کر دیندا ہے اللہ جنت دا بہترین اس بندے نو سوٹ پہنائے گا حضرت علی رضی اللہ تعالیٰ نو تے دونوں شہزادے دونوں بیٹے آپس اندر لڑ پینے ناراض ہو گئے نے اے نہیں کہ گتھم گتھا جی میں ساڑی لڑائی نا زبان دی ناراضگی بن گئی ہے حضرت امام حسن اپنے ویر سیدنا محمد بن حنفیہ ناراض ہو گئے نے اور لوگوں چاند دن نہیں گزرے محمد بن حنفیہ نے اپنے ویر امام حسن نو خط لکھے ہے تے بڑا دکھی خط لکھے ہے لکھ دینے بسم اللہ الرحمن الرحیم اے میرے ویر حسن ویکھے نا تو میرے تو بڑا پائی ہے ویکھے نا میں مقام میرا الگ ہے تیرا مقام الگ ہے ویکھے نا تو میرا بڑا پائی ہے تیری عام میری ماں عام ماں ہے تیری ماں تے جنت دیاں عورتاں دی سردار ہے تیری ماں تے او ماں ہے جدے بارے نبی سونے نے فرمایا فاطمہ تو بذات منی فاطمہ تو بذات منی اور لوگوں فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے ویکھنا میرے بڑے پائیا تیری ماں عام ماں نہیں جنت دیاں عورتاں دی سردار ہے میرا نانا عام نانا تیرا نانا جنت تیرا نانا نبیاں دا سردار ہے تیرا نانا پیغمبراں دا سردار ہے ویکھے نا میں تیرا چھوٹا ویراں تے جڑے وڈے پرا ہوندے نے او چھوٹیاں نو معاف کر دیندے نے پاویں غلطی میری ہے اس واسطے میں تینو خط لکھدا پیا واں اللہ واسطے امام اے میرے ویر حسن مینو معاف کر دے اور لوگوں خط محمد بن حنفیہ دا جناب امام حسن نو پہنچے ہے امام حسن پڑھدے پینے نال ویر دیاں گلاں سن کے ہنسو بہائی جا رہے نے اور لوگوں امام حسن جتی بھی نہیں پائی اوویں ننگی پیری بھج پینے اپنے ویر محمد بن حنفیہ نو بنان واسطے دروازہ کھڑکایا ہے دروازہ کھڑکا کے تے اپنے ویر نو جپھی کٹ کر کے پا لئیے اللہ واسطے معاف کر دیتا ہے ہن میں پوچھنا چاہنا جناب امام حسن جدوں اپنے ویر محمد بن حنفیہ نو منان واسطے گیا نے کیا امام حسن دا مرتبہ کٹ گیا ہے کیا وہ نواسہ رسول نہیں ہے وہ میرے بھائیو عزت آگے نالوں بڑھ گئی ہے وہ تو کیوں نہیں معاف کردا سکی بہنوں نو کیوں نہیں معاف کردا تو کہنا تو میرے واسطے مر گئی میں تیرے واسطے مر گیا اور تو میرے دروازے تے نہیں آنا میں تیرے دروازے تے نہیں آنا کہتا اہل حدیث مسلک لئی پھرنا ہے کہتا تو اہل سنت ہے وہ جے تو سکے ویر نو معاف نہیں کرنا چھڑ دے فجر پڑھنی چھڑ دے زور پڑھنی چھڑ دے 5 نمازاں پڑھنیاں ایویں متھے کسان دا کی فائدہ جے تو اپنی خالہ نو معاف نہیں کرنا میرے پیغمبر نے فرمایا ادھر دھیان میرے ول کرو جڑا 3 دن تو تے ناراض رہے او دی کوئی نماز قبول نہیں او دا کوئی حج قبول نہیں او دی کوئی تہجد قبول نہیں آ جاؤ میں پیغام پیغمبر دا دینا چاہنا
سونیوں گل میں اپنی تے نہیں کر رہا، گل میں اپنے پیغمبر محمد دی کر رہا صلی اللہ علیہ وسلم۔ اللہ فرماندے نے فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ ایک واری درود اچھی پڑھو نا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے تو آڈے تیان والی دوسری مشکل کیڑی ہے، ہم تن گوش ہو کے بیٹھئے، قیامت والے دن کوئی سایہ نہیں ہوئے گا۔ ظاہری بات ایتے سایہ نہ نظر آئے، بندہ دوڑ کے اپنے اسی روم دے اندر چلا جاندہ ہے، بندہ اپنے جناب درخت دی چھاؤں دے نیچے چلا جاندہ ہے۔ قیامت والے دن پر سایہ ہوئے گا، اچھی بولو سایہ ہوئے گا، پر سایہ انہوں ملے گا جڑا او سائے دی قیمت ایتھے دنیا تے بھر کے گیا ہوئے گا۔ آؤ تو انہوں ایک جنتیاں دا پہلا سایہ وکھاوا، دوسری مشکل حل ہون لگی ہے۔ میرے آقا فرماندے نے جڑا بندہ سورہ بقرہ نال پیار کردہ ہے، جڑا بندہ سورہ ال عمران نال پیار کردہ ہے، میرے سونےوں پیار کرم تو کی معنی اتحان میرے وال تو کرو توجہ میرے وال کیجئے، پیار کرم تو کی مراد ہے جڑا بندہ سورہ ملک سورہ ال عمران روز پڑھنے والا ہے، سورہ بقرہ دی تلاوت روز کرنے والا ہے، ال عمران نو پڑھنے والا ہے، میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے او لوگ کو جدوں قیامت والے دن کوئی سایہ نہیں ہوئے گا، بندے نفسا نفسی اندر ہون گے۔ قیامت والے دن کوئی قرآن دا کاری آئے گا، سورہ بقرہ نو پڑھنے والا ال عمران نو پڑھنے والا، آقا فرماندے نے سورہ بقرہ تے ال عمران اس بندے تے سر دے اتے چھتری دی شکل دے اندر سایہ بن کے آ جان گیاں۔ سبحان اللہ، بندہ ادھر جائے گا سورہ بقرہ دا سایہ دے نال نال جائے گا، بندہ ادھر جائے گا ال عمران دا سایہ دے نال نال جائے گا۔ کہندے نے مولانا خواباں بڑیاں پیڑیاں پیڑیاں دیاں نے، خواباں اندر سپ دے بچھو نظر آندے نے، اوے تو خواب کہنا مینوں جناب بڑیاں گندیاں گندیاں ڈرونیاں خواباں دیاں نے، رات نو تو ڈرامے ویکھ کے سمے، رات نو تو فلماں ویکھ کے سمے، اور جوانا کنجراں دے مجرے ویکھ کے سمے، اور تینوں قرآن تے پڑھنا نصیب نہیں، اور تینوں پیغمبر دا فرمان تے پڑھنا نصیب نہیں، پھر کہندا مولانا کی کریے، رات نو سپ ڈومے نظر آندے نے، اوے رات نو تو ڈرامے ویکھدا سمے ہینڈ فری لا کے تے گانے سنتا سو جائے، اور دس تاس تینوں خواب اندر نبی پاک نظر آن، کیا تینوں خواب اندر پھر خانہ کعبہ نظر آئے، اوے اتھے سپ تے بچھو نظر آنے نے نا۔ میرے محترم بھائیو میں گل بڑے اختصار نال عرض کر رہا ہاں، قرآن پڑھیا کرو، او میرے جوانوں قرآن پڑھیا کرو، کی پڑھیا کرو، کی پڑھیا کرو، اچھی بولو کی پڑھیا کرو۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، قرآن دے نال آیاں بہاراں، مسلمان قرآن دے نیڑے آؤ، قرآن دے نال آیاں بہاراں۔ او میں قرآن دے ایک توجہ، او میں قرآن دے ایک سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے، کلام خدا نو جنہ سینے لایا انہاں لئی جگ وچ بہاراں بہاراں۔ سبحان اللہ کہہ دیو، انا للہ کہہ دیو، سبحان اللہ کہہ دیو۔ یہ ساؤنڈ ماشاءاللہ بڑا سونا ہے، مولوی شہید ہونا ہے، کہہ دیو سبحان اللہ۔
پیار نال کہہ دیو سبحان اللہ. پھر میں کیوں نہ محبت دے نال کہہ دیاں پیار نال کہہ دیاں آمن لے قرآن دا کہنا او جے تو جنت وچ گھر لینا. آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا. تہاڈی جان میں چھیتی چھڑ دیاں گا پریشان نہ ہویا جے. او چھڈ رسم رواج تمامی کار نبی دی قبول گل. حالے تے بڑے بڑے چیمپئن خطیب ہونے نے. مولانا ناصر مدنی صاحب اللہ انہاں دی زندگی دراز فرمایا آمین کہہ دیو. حضرت مولانا قاری یعقوب فیصل آبادی مولانا یوسف پسروئی صاحب آئے بیٹھے نے تسی ہونے ٹھکے پے ہو. چھڈ رسم رواج تمامی کار نبی دی قبول غلامی تینوں ہوراں وی دین سلامی پال سنت والا گہنا. آؤ تو جو کیجئے اللہ فرماتے نے تبارک الذی نزل الفرقان. اللہ فرماتے نے عبدہی لیکون للعالمین نذیرا. کہندے نے جناب ساڑھے پینڈ دے بوڑ دے درخت دے سائے دی کیا بات ہے. لو مولوی جی ساڑھے پینڈ دے بکین دے درخت دے سائے دی کیا بات ہے. او سونے ہوئے دنیا دے درخت نے اے تے دنیا دے سائے نے اے دنیا دے درخت نے اے تیرے پینڈ دا بوڑ دا درخت ہے. او انہاں سایاں دی اپنی جگہ تے کیا بات ہے. تیرے نیم دے پینڈ دے درخت دے سائے دی اپنی جگہ تے کیا بات ہے. لیکن میری سونیا میں تے تینوں قیامت والے دن اللہ تعالیٰ دے عرش دے سائے ملن والے دا ذکر کر رہے ہیں. میری سونیا قیامت والے دن میرے رب دے عرش ملن والے سائے دی اس دی تے کیا بات ہوئے گی. روایت تمدی بخاری شریف دے اندر ماشاءاللہ تسی سارے پڑھے لکھے بیٹھے جے. آؤ میں اشارہ کر کے گل لگے کرنا چاہنا. میرے آقا فرماندے نے روایت صحیح البخاری اندر آپ فرماندے نے اللہ 7 قسم دے بندیاں نو اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا. انہاں بندیاں چوں پہلا بندہ آپ فرماتے نے الامام عادل عدل کرن والا بادشاہ انصاف کرن والا بادشاہ اج دا پاکستان دا بادشاہ نہیں. او سونے جنوں چج نال لا الہ الا اللہ پڑھنا بھی نہ آئے اج دے دنیا دے وزیر نہیں. او جنہاں نوں چج نال صحیح طریقے کول خوف اللہ پڑھنی نہ آوے او سونے دنیا دے بادشاہ نہیں. اوے تیرے ملک دے بادشاہ نہیں تیرے ملک دے وزراء نہیں جڑے جناب شراب بھی پیون تے تیرے ملک دا نظام بھی چلاون زنا کاری بھی کرن تے تیرے ملک دا نظام بھی چلاون. اوے دسنا او جد ملک دے وزراء بے خیات تے بے غیرت ہون دسو پھر اوتھے عوام دا کی حال ہوئے گا. سونیا قصور ساڈا ہی قصور ہے. میرے پیغمبر نے فرمایا ابن ماجہ دی حدیث ہے آپ فرماتے نے خمسن ایک وقت آئے گا میری امت دے اندر 5 قسم دے گناہ تے 5 قسم دیاں غلطیاں مو جان گیاں. پہلے نمبر تے میرے پیغمبر نے فرمایا آپ فرماتے ہیں میری امت دے لوگ زناکاری عام کریا کرنگے بدکاریاں تے بے خیائیاں عام کرنگے. میرے پیغمبر فرماتے ہیں حتیٰ یولنو بخا حتیٰ کہ بغیرتی کرنگے تے سر عام کرنگے حتیٰ کہ زنا کرنگے تے سر عام کرنگے. میرے پیغمبر دی حدیث ہے آپ فرماتے ہیں جدو لوگ بے حیائیاں تے آ جان گے تے اے دنیا دے ختم ہون دا آخری سما ہوئے گا. اے دنیا مکن دا آخری وقت ہوئے گا یعنی قیامت دے قریب. میرے پیغمبر فرماتے نے میری امت دے لوگ انہیں بے حیات تے بے غیرت ہو جان گے لیکن نال میرے پیغمبر نے دی سزا بھی بیان کیتی ہے. پہلے نمبر تے فرمایا بے حیائی کرنگے تے سر عام کرنگے. آقا فرماتے نے پھر اللہ انہاں نوں سزا بھی دنیا تے دے گا. ویکھیا جو سزا کدھر ساڈے اندر تے موجود کوئی نہیں. میرے آقا فرماتے نے جدوں میری امت دے لوگ بے حیائیاں تے تل جان گے بے غیرتی
धरती ते आ जाणगे फिर अल्लाह ऐसियां ऐसियां बीमारियां उन्हां दे जिस्म नूं ला देवेगा जिहड़ियां उन्हां दे अब्बाओ अजदाद ने वेखियां भी नहीं होणगियां सुनियां भी नहीं होणगियां। आ शुगर पहलां ते नहीं सी हुण कित्थों आ गई है? आ कोरोना वायरस किधरों आ गया? बिमा का साबत दिन्नास अल्लाह दे कुरान ने कहा ज़हर अल फसाद फिल बर्र वल बहर बिमा का साबत दिन्नास लियुज़ीक़हुम बअदल्लज़ी आमिलू लअल्लहुम यरजिऊन। फरमाया सारा दुनिया दे अंदर जो भी बुराइयां करने पे जे ये सारा बीमारियां दा जिन्ना भी जत्था तेरे ते आया है शुगर आई है। मैं ये नहीं कहता कि दुनिया दे अंदर नौज़ बिल्ला तुहाडे विचों कोई गंदे बंदे बैठे ने। मेरे पैगंबर फरमाते ने ये सारियां बीमारियां बिमा का सबब दिन्नास बंदे दियां गुनाहां दा सबब बन के आण गियां। हाँ दूसरा बंदा फरमाते ने लोगो जिहड़ा बंदा मस्जिद नाल प्यार करदा है अल्लाह इनू भी अपने अर्श दा साया नसीब फरमाएगा। एक ओ बंदा तो जो मेरे वाल करो दुआ करो अल्लाह सानू भी अपने अर्श दा साया नसीब फरमाए। मेरे मोहतरम भाइयों फिर कहते मौलवी जी हथ चुको कोई इंज दी दुआ करो कि अल्लाह हालात बदल दे। रब कहता तू 5-6 फुटा जिसम नहीं बदलता तो मैं तेरे हालात बदल देवां। तू कहना पाकिस्तान तो हुजम बदलिया जाए और तू अपना आप ना बदले हालात बदलन के अल्लाह फरमाते ने और जिस कौम नू आप अपनी हालत बदलन दा फिक्र ना होवे मैं रब भी उस कौम दे कदी हालात नहीं बदलिया करदा। जिन्हों आप फिक्र नहीं हाथ चुक लो मौलवी नू चुका लो हाथ। मौलवी अरशां वाला रब कहता है मौलविया मसले तू वेचे तो मेरे को हालात बदलन की दुआ करे और जानिया बदकारी तू करे तो मेरे को हालात बदलन की दुआ करे। ना ना मन ज़ाहका ज़ोहका हंसोगे हंसाए जाओगे ओए बुराई करोगे बुराई कराए जाओगे जुल्म करोगे जुल्म का बदला दिते जाओगे। वादा करो मुसलमानों इंशाअल्लाह असीं इन्हां बुराइयां दा मुकाबला करांगे अल्लाह दे फजल नाल। मुकाबला कुरान हदीस पेश करके करांगे। आओ तवज्जो करो जरा मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मोहम्मद प्यार नाल पढ़ लो सल्लल्लाहु अलैहि वसल्लम। तुसी कहोगे मौलवी अज करेले खा के आया तो एडा कड़ा बोलता है हुण तुसी करेले वाला बात समझो भावें जिहड़ा मर्जी समझो ये तुहानूं सुनना ही पैना। मेरे मोहतरम भाइयों मेरे पैगंबर फरमांदे ने जिस बंदे दा दिल मस्जिद नाल लगा रहिंदा है अल्लाह उन्होंने भी अपने अर्श दा साया नसीब फरमाएगा। एक ओ बंदा जिन्हों जवानी अंदर कोई बेखया बुराई दी दावत देंदी औरत लेकिन वो बड़ा बुराई तो बच के ते अल्लाह दी पनाह अंदर आंदा है। मेरे पैगंबर फरमांदे ने अल्लाह उन्होंने भी अपने अर्श दा साया नसीब फरमाएगा। एक ओ बंदा जनाब जनाब दुनिया अंदर कोई खर्च करदा है सदका खैरात करदा है किसी होर नूं पता नहीं लगन देंदा अल्लाह उन्होंने भी अपने अर्श दा साया नसीब फरमाएगा। सोहणियो ए मुश्किल दा हल जे रब दा कुरान बयान करदा तबारकल्लज़ी नज़्ज़लल फुरकान अला अब्दिही लियकून लिल आलमीन नज़ीरा। दूसरी तो बात तीसरी मुश्किल सोहणियो मैं गल्लां दियां कर लगा तो जो मेरे वाल कयामत वाले दिन मेरे पैगंबर ने मेरी तुहाडी शिकायत भी लानी है। शिकायत किन्ना दी लानी है ओए बुटर दे रहन वालिओ आओ वेखना जरा शिकायत किन्ना दी लगन लगी है। मेरे आका फरमाते ने कयामत वाले दिन एक सोना गिरोह जिन्ना दे 5 कल्याण चमकदे होणगे ओ मेरे वाल हौजे कौसर ते आणगे। ते मैं इत्थे एक होर भी जरब लांदा जावां महाशर दे दिन जदों ओ धुप ने सताउणा ओए महाशर दे दिन जदों ओ धुप ने सताउणा ओ कोई पीर तेरा नजरी नहीं आउणा ते दरबाने जन्नत ते दरबाने जन्नत ते कुंडा नहीं लाउणा। ओए जब तक मुहम्मदी इशारा नहीं होना मेरे पैगंबर फरमाते ने उन्हां
تے میرے درمیان ایک اللہ دیوار کھڑی کر دے گا. میں کہاں گا اللہ سونے آئے تے میرے امتی جاب دے دیں. اللہ فرمان گے نا نا میرے سونے اے تیرے امتی نہیں, اے تے او ظالم نے جنہاں نے تیرے دین دا نقشہ ہی بدل کے رکھ دیتا, بدعات نو شامل کر دیتا, نویاں نویاں رسماں دین دے اندر کر دیتیاں. میرے پائیو میرے پیغمبر فرماندے نے مشرک بندے دی رب نے سفارش کرنی. ماشاءاللہ شیر پاکستان حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب تشریف لے کے آئے. مولانا عبدالوہاب صدیقی صاحب نعرہ تکبیر. ماشاءاللہ اللہ تعالیٰ آنا قبول فرمائے. اللہ تعالیٰ پسروری صاحب دی زندگی اندر, علم اندر, عمل اندر برکت فرمائے. اور اللہ تعالیٰ پسروری صاحب دے والدین دیاں قبرانو جنت دے باغ بنائے, جنت دے بغیچے بنائے. صدیقی صاحب بھی ماشاءاللہ آئے نے, اللہ قبول فرمائے. اللہ میرے پرانو اج پڑھن دی توفیق دے ماشاءاللہ. کیا بات ہے, ساؤنڈ والا بیلیا تو بہت ہی گسا کر گیا, ماڑی جی تو کھول دے نو ان جی دا ساہ کوڑ کے رکھ دیتے. اللہ جزا دے. میرے محترم بھائیو توجہ میرے ول کرے آجے. ہن کو اجازت ہے کہ پسروری صاحب آگے نے کوئی آخر تے 4-5 منٹ لانا. میرے محترم بھائیو کو کیڑا بندہ ہے جندی اللہ دے نبی نے شفاعت نہیں کرنی, وہ بندہ مشرک وے. بولو کیڑا بندہ ہے؟ وہ بندہ مشرک ہے. سادہ آواز کر دے سادہ, وہ بندہ مشرک ہے. میرے محترم بھائیو جڑی میں ابن ماجہ دی حدیث پیش کیتی ہے او دے تے توجہ کرو. میرے پیغمبر نے فرمایا کان قریب میری امت دے لوگ اللہ دا عہد چھڑ دین گے, اللہ دے رسول دا عہد چھڑ دین گے. اور میرے سونےو اللہ دا عہد کی ہے سجدہ رب نو کیتا جائے, بابے دی قبر تے نہ کیتا جائے. سجدہ رب نو کیتا جائے, گرو نانک دی قبر تے نہ کیتا جائے. سجدہ رب نو کیتا جائے, اے تواڈے پنڈ دی قبر تے نہ کیتا جائے. سجدہ رب نو کیتا جائے جناب بابے بلے شاہ دی جناب قبر تے دربار تے نہ کیتا جائے. سجدہ رب نو کیتا جائے لاہور بابے علی جویری دی جناب قبر تے نہ کیتا جائے. لیکن مینوں سونےو دسو نا ساڈے پاکستانیاں نے اللہ دا عہد توڑیا ہے کہ نہیں توڑیا؟ ہر بزرگ دی قبر تے سجدہ, ہر بابے دی قبر تے سجدہ, ہر بابے دے گٹیاں تے سجدہ, ہر بابے دے گوڈیاں تے سجدہ. اوے سونیا اج دے مسلماناں نے اللہ دا عہد بالکل توڑ دیتا ہے. اور اللہ دے پیغمبر فرماندے نے اللہ تعالیٰ دے پیغمبر دا بھی عہد یعنی میرا بھی عہد چھڑ دین گے. نبی پاک دا کی عہد ہے سونےو جتھے میرے پیغمبر دی حدیث آ جاوے اوتھے امام دا قول نہیں چل سکدا, رب کعبہ دی قسم نہیں چل سکدا. ایتھے میں بھی گل کواں گا امام مالک ہون تے تاں سلام ہے, امام احمد بن حنبل ہون تے تاں سلام ہے, امام شافعی ہون تے تاں سلام ہے. لیکن میں گل کہنا چاہنا کیا ساڈے اج دے مسلماناں نے او سونے نبی دا عہد توڑیا کہ نہیں توڑیا؟ جتھے امام ابو حنیفہ دی گل آئی ہے, امام دی گل پھڑ لئی ہے, نبی دا فرمان چھڑ دیتا ہے. رفع یدین دیاں حدیثاں نو توڑیا مروڑیا ہے کہ نہیں توڑیا؟ ہاں بالکل توڑیا موڑیا. آپ فرماتے نے جدوں میری امت دے لوگ اللہ تے او دے رسول دا عہد چھڑ دین گے پھر رب انہاں نو ایک سزا دے گا. سزا ویکھیا جے ساڈے اندر تے موجود نہیں. اللہ دے پیغمبر فرماندے نے اللہ پھر انہاں تے اوتے انہاں دا دشمن مسلط کر دے گا. اج کیا امریکہ مسلط ہویا ہے کہ نہیں ہویا؟ ہاں بالکل ہویا ہے. کہ اج میرے تواڈے تے انڈیا مسلماناں تے مسلط ہویا ہے کہ نہیں ہویا؟ میرے سونےو جنہاں دی شفاعت کرنی ہے او کیڑے لوگ ہون گے؟ لو میں گل آخری کراں تے گل ختم کر دئیے. لوگ تے بڑے نے جنہاں دی نبی پاک نے سفارش کر دی ہے. آؤ میں توحید والے ایک عورت دا ذکر تے واقعہ سنا کے گل ختم کراں. حاجی فیض الرحمان صاحب نے میرے اشارہ کیتا ہے ایک عورت نہ ایم اے پاس ہے نہ ایم اے ٹیکنالوجی ہے. او جوانو تو تے دنیا اندر پڑھ پڑھ کے ڈگریاں لے کے اپنے مالک دا پہچان والا نہ بن سکیا, اپنے رب دی پہچان نہ کر سکیا. ایک مدینے جان والی بی بی ہے, ایک عورت جڑی ان پڑھ وے تینو رب دی پہچان کیویں ہوئی ہے؟ روایت آندی ہے نسب بخاری شریف اندر ایک بی بی کالے رنگ دی
سیاہ رنگ ہے. اما عائشہ صدیقہ کہہ دیو رضی اللہ تعالی عنہا اما فرمادیاں نے مسجد نبی اندر اس عورت دا خیمہ لگا سی تے عورت مسجد نبی دی صفائی کر دی ہوندی سی. جدو انہیں صفائی کر لینی اما فرمادیاں نے انہیں پھر نا امہات المومنین دے گھراں وچ آ جانا, بھانڈے دھو دینے, برتن دھو دینے. تے اما فرمادیاں نے انہیں اکثر پھر میرے گھر بھی آنا, میرے گھر بھی. اما فرمادیاں نے جدو انہیں آنا نا انہیں لمحہ سا پرنا تے کہنا ہاں اما عائشہ وہ سرخ موتیاں والے ہار والا دن بڑا عجیب سی کہ جدو میں اپنے اللہ نو پچھانیا. اما فرماندیاں نے روز آنا, روز ایک گل کرنی. ایک دن آنا گئی اپنی روٹین دے مطابق, میں کیا میرا سر دیکھ, جس طرح عورتیں ایک دوسرے نو کہہ دیندیاں میرا سر دیکھ, میرے وال دیکھ. اما فرماندیاں نو میرے وال پھوڑن لگی تے نال اوہی انہیں جملہ بولتا ہاں اما عائشہ وہ سرخ موتیاں والے ہار والا دن بڑا عجیب سی کہ جدو میں اپنے رب دی پہچان ہوئی. اما فرمادیاں نے میں کہا بی بی میں گل تے دس, یہ روز جو آ کے گل کرنی ہے سرخ موتیاں والے ہار والا دن یہ کیڑا خاص دن نہیں جدو تینوں رب دی پہچان ہوئی. ہن میریاں روحانی ماواں بہناں بھی بیٹھیاں, جوان بزرگ, میں اج دی سالانہ کانفرنس دی وسادت میں تواڈے تک پہنچان لگا. ہن ویکھنا اس عورت نے اللہ دی پہچان والا دن اما عائشہ نو دسیا تے آؤ دیکھنا ذرا میں تانوں دسن لگا اس عورت نے اللہ دی پہچان کیویں کیتی. توجہ کرنا ذرا. کہندی اما میں ماڑے کرانے دی عورتاں, اما میں ماڑے کرانے دی عورت ساں, ساڈے پنڈ دا نمبردار تے چودھری او دے گھر دیاں جا کے میں صفائیاں کر دینیاں, برتن دھو دینے, بھانڈے دھو دینے. تے اما عائشہ میں تینوں گل اودوں دی سنان لگیاں جدوں مینوں کوئی پتہ نہیں اللہ کنوں کہندے نے, مینوں اللہ دے تعارف تک دا پتہ نہیں, مینوں اللہ دی ذات تک دا پتہ نہیں. بس اینا پتہ ہے ساڈے پنڈ دے بندیاں تے جدوں کو بڑی پریشانی آندی ہے تے رب ویکھتے انہوں کو پکار دینے, جدوں کو چھوٹی پریشانی آندی ہے تے لات نو منات نو پکار دینے, وڈی پریشانی آندی ہے تے کوئی اللہ ہے تے بس او دا نام لے چھڑ دینے. بس اے نہیں اللہ دا تعارف ہے. اما اس تو زیادہ مینوں اللہ دا تعارف نہیں. ایک دن چودھری صاحب دی بیٹی میرے کول جلدی جلدی آ گئی ہے, کہندی ہے بی بی گل سن, میں نہان واسطے چلیاں, جدوں میں واپس آواں گی تے میرے کول ہار وے سرخ موتیاں والا کو رکھ لے, میں تیرے کولوں آ کے لے لاں گی. نہیں اما عائشہ میں اپنی پوری زندگی دے اندر ایڈا قیمتی ہار اج تک نہیں دیکھیا. ہار میں زمین تے رکھ دیتا ہے تے بار بار ہار دے ول دیکھنیاں, بار بار دیکھنیاں. اما میں غریبڑی تے ماڑی جئی عورت نے ایڈا قیمتی ہار پہلی دفعہ دیکھیا ہے. انی دیر نو عورت جڑی ہے نہان چلی گئی ہے, ہار زمین تے رکھن دی دیر تے قسمانہ تو چیل اڑدی اڑدی آئیے, اڑدی اڑدی آئیے, ہار چون جندر اڑا کے تے اسمانہ والے گئی ہے. انہیں سمجھیا سرخ تے پتہ نہیں گوشت دا ٹکڑا پہ آئے. نی اما عائشہ ہار اسمانہ والے گئی ہے تے میں نمانی دی ازمائش شروع ہو گئی ہے. انی دیر نو دی بیٹی بھی نہا کے آ گئی ہے, آندیاں نال کہندی ہے بی بی میرا ہار واپس کر دے. میں کہ ہار تے میرے کول کوئی نہیں, انجن تو زمین تے رکھیا سی تے تیرے تو بعد ایک پرندہ ایک چیل اڑدی اڑدی آئی ہے, ہار تے اڑا کے لے گئی ہے, ہار تے میرے کول کوئی نہیں. اے کہندی ہے بی بی گل سن, اگر تو ہار واپس نہیں کرے گی تے میں تیرا علاج کر لواں گی. اصل اندر تو غریب عورت ہے, تو اپنے جسم دے کسے اعضاء وچ چھپا لیا, عوض دے اندر چھپا لیا, تو جسم دے کپڑیاں دے اندر ہار چھپا لیا. فٹافٹ کر, جلدی کر, میرا ہار واپس کر. بی بی تو جھوٹ بول دی پئی ہے, ہار چیل اڑا کے نہیں لے گئی, تو اپنے کپڑے اندر چھپایا. تو سوچیا ہوئے گا ہار بڑا قیمتی ہے تے میرے اوکھے سوکھے ویلے کام آ جائے گا. میں کہا بی بی میں ماڑی ضرور ہاں لیکن امامتاں دے اندر خیانتاں کرنے والی عورت
تے نہیں کہندی ہے بی بی چنگے طریقے ہار واپس کرنی ہے تے ٹھیک ہے جے نہیں کریں گی تے میں تیرا ہن علاج کر لینی ہاں میں اپنے باپ نو بلانی ہاں چنانچہ اودا باپ آیا چودھری آ کے کہندا بی بی میری بیٹی دا ہار واپس کر دے ہار تینو چھڈیا نہیں جائے گا معاف نہیں کیتا جائے گا میں کیا چودھری آ گل تے ہن جائیے جویں میں تیری بیٹی نو سنائیے ہار تیل اٹھا کے لے گئی ہے چودھری کہندا بی بی ہار جے نہیں واپس کریں گی تے میں تینو عبرت دا نشان بنا کے رکھ دواں گا میں تیرے کپڑے اتار کے تے تینو ننگیاں کر دواں گا نی اما عائشہ اس چودھری دی زبان وچوں گل نکلی ہے تے مینوں مانی دے پیراں تھلوں زمین نکل گئی ہے ہائے ایک عورت دے کولے ایک عزت ہی ہویا کر دی ہے جے عزت نہ رہے تے عورت کادی رہ جاندی ہے اما میں رون لگ پیاں چودھری آ تینوں واسطہ ہی میرے کپڑے نہ اتاری ہار میرے کول کوئی نہیں انی دیر نو اپنے پنڈ دے منڈے بلائے نے جنہ مینوں تریکنا تے ترونا شروع کر دیتا لے گئے نے چوک دے اندر اما جدو چوک اندر میں جا کے ویکھیا چودھری نے اپنا پورا علاقہ ہی جمع کر لیا میں نمانی دا تماشا لان واسطے میں نمانی نو درمیان دے اندر کھڑیاں کر دیندا ہے کہندا بی بی میں تینو آخری وار نگ دیندا ہی میری بیٹی دا ہار واپس کر دے میں کیا چودھری آ میں گل سچی کیتی ہے جدو اما میں چودھری دے ترلے کر کے تھک گئی ہف گئی پھر فوراً میرے ذہن اندر خیال آیا ہائے ہائے ساڈے پنڈ دے بندیاں تے جدوں کو چھوٹی پریشانی آندی ہے تے لاپ نو پکار دینے مناپ نو پکار دینے یعنی بتاں نو پکار دینے تے جدوں کو وڈی پریشانی آندی ہے ساڈے پنڈ دے بندے کوئی اللہ اے تے بس اودا نام لے چھڑ دینے ہائے ہائے ایمان والیاں واسطے ضرب لگن والی بات جے اللہ جان دا اکھاں وچوں آنسو آن والی بات ہے اما میرے ذہن اندر خیال آیا ہائے اج میرے تے بھی گڈی بڑی پریشانی آ گئی ہے ہووے نا جس وڈی پریشانی اندر ساڈے پنڈ دے بندے کو رب وے انہوں پکار دینے ہووے نا میرے تے بھی گڈی بڑی پریشانی تے مشکل آ گئی ہے ہووے نا تے میں اسے رب نو پکار کے ویکھنیاں جس رب نو پنڈ دے بندے وڈی مشکل اندر پکار دینے اما میں چہرہ آسماناں وال کر لینیاں مینوں اتنا پتہ ہے جدوں ساڈے پنڈ دے بندے کوئی اللہ وے تے او دا نام لیندے نے تے چہرہ آسماناں وال کر کے لیندے نے اما میں چہرہ آسماناں وال کر لیا اکھاں وچوں تریپ کر کے آنسواں دیاں لڑیاں ڈگن لگ پیاں نے میں چہرہ آسماناں وال کر لیا تے اس دن اما عائشہ میری زبان وچوں پہلی دفعہ اللہ دا نام گونجے آئے میں چہرہ آسماناں وال کر کے کہنیاں اللہ میں تینو جان دی تے نہیں اللہ مینوں کوئی پتہ نہیں تو کون ہے تو کتھے رہنا ہے اللہ مینوں تیرا بالکل تعارف نہیں اللہ مینوں تیرا بالکل جگہ ٹکانے دا تعارف نہیں اللہ مینوں کوئی پتہ نہیں تو کتھے رہنا ہے اللہ میں تینوں تاں پکار دی پئیاں اللہ ساڈے پنڈ دے بندے وڈی مشکل اندر تینوں پکار دینے اللہ مینوں کوئی پتہ نہیں کوئی تو کون ہے پر میری مدد فرما اللہ میں تینوں جان دی تے نہیں پر میری مدد فرما اللہ میرے کپڑے اتار کے مینوں ذلیل کر لگے نہیں اللہ مینوں کسے جناب کپڑے اتار کے مینوں جین جو گا نہیں چھڑن لگے میری مدد فرما اما مینوں رب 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 اللہ اللہ کر دیا کچھ لمحے گزر گئے نے اما رو کے میرا برا حال ہو گیا مینوں یہ بھی پک پتا کوئی نہیں کہ رب سندا ہے اما اتنی دیر نو علاقے تے سناٹا چھا گیا ہے چہرہ آسماناں والے تے اوہی اچانک اوہی چیل اڑ
उड़दी आई है, उड़दी आई है। हार चौक अंदर सुट के ते वापस चली गई है। हार मैं ज करके तली ते रख लिया। मैं क्या लै फड़ अपना हार चौधरीआ, लैसा हार दी खातर तू मैनू माणी दे कपड़े उतारन लगा सै। मन्निया तू बड़ा वड्डा चौधरी है, तेनू अपने हार दी कीमत दा पता रह गया, लेकिन मैनू माणी दी इज्जत दा तेनू ख्याल तक नहीं आया। आखिरी गल्लां करा, मैं गल मुकान लगा वा। अम्मा मैनू पिंड वालियां तू नफरत हो गई है। वो चौधरी ते पिंड वाले मैनू इंज करके हाथ बन के खड़े हो गए ने, बीबी तू ते बड़ी अजीम औरत है, सानू माफ कर दे। अम्मा मैनू पिंड वालियां तू नफरत हो गई है। नी अम्मा जदू अपने वफा करन वाले बेवफा हो जान, फिर रहना ते की रहना। अम्मा मैं रात दे वक्त पिंड छड़ दिता है। सफर करदी करदी मैनू पिछली रात दा वक्त हो गया। रस्ते अंदर मैं वेखिया ते मैनू मुसाफरां दे खैमे लगे नजर आए। इंज लगदा जिवें कोई मुसाफर आराम करन दी खातर खैमे लगाए खड़े ने। मैं सोचिया मैं औरत जात कल्ली टुरदी कित्थों तक जावांगी, होवे ना मैं मुसाफरां दे खैमियां विचों एक खैमे अंदर बह जांदियां। सुबह जिथे निकलणगे मैं भी इन्हां दे नाल निकल जावांगी। नी अम्मा आयशा हाले मैं एक खैमे अंदर जाके बैठण दी देर, इन्नी देर नूं दूसरे तीसरे चौथे खैमे दे अंदरों एक जवान निकलदा है। उन्हें मुंह हाथ धोता, तो जो मेरे वाल इंज करके दोवां कन्नां ते मुंह हाथ धो के ते दोवें कन्नां ते हाथ रख लैंदा है ते परले पासे मुंह करके उच्ची जरिया जुमले बोलण लग जांदा है। अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। अम्मा मेरे दिल नू तसल्ली जी हो गई। हाय हाय ए ते काफले वाले उसे रब दा नाम पे लेंदे ने जिस रब ने मैनू माणी दी इज्जत नू बचाया है। महसूस हुंदा काफले वाले उसे रब नू मनण वाले जापदे ने। सुबह होई है ते मैनू उन्हां पछाण लिया। मैं अपना सारा वाकया उन्हां नू सुना दिता। ए ते बाद अंदर पता लगा ए काफले वाले आम बंदे नहीं बल्कि मेरे पैगंबर दे पाक बाद सहाबा ने। ए ते मेरे नबी दे पाक बाद जानिसार ने। इन्ना मैनू ले जाके मदीनातुल मुनव्वरा अंदर आमिना ते दुर्रे यतीम जनाबे मुहम्मद दे सामने पेश कर दिता है। नियम माशा उस दिन मेरी पहली दफा मुलाकात रहमत इंसानियत वफाए इंसानियत रहमत दो आलम जनाबे मुहम्मद दे नाल हो जाती है सल्लल्लाहु अलैहि वसल्लम। अम्मा आयशा मैं अपना सारा दुखा भरिया वाकया नबी पाक नू सुना दिता है। मेरे पैगंबर मैनू दलासा देंदे ने ते कहंदे ने नी बीबी हुण मेरे कोल मदीने विच आ गई है ते कम कादे तू पे करनी है। अज तू बाद तेरा घर मस्जिद नबवी होएगा ते तेरा शहर मदीना होएगा। अम्मा ये सुरख मोतियां वाले हार वाला ओ दिन जदों मैनू अपने रब की पछाण हुई। माशाअल्लाह मुफ्ती कफैतुल्लाह शाकिर साहब तशरीफ लैके आए। कारी शाहिद साहब लो जांदियां फिर पैगाम सुन लो। तबारकल्लज़ी नज़्ज़लल फुरकान अला अब्दिही लियकून लिल आलमीन नज़ीरा। ओ मैनू जुमला बार बार मैनू जो कह दे ते फिर मैनू पढ़ना बन जाता है। बहरहाल मेरी तो पहचान बन गई अल्लाह की तौहीद दा जुमला। लो फिर वो तौहीद दा जुमला नजर करके दे बाद खत्म करा। हमारा दाता खुदा और क्या चाहिए। जिन्ना मक्के मदीने जाना है अल्लाह मेरे नाल पढ़ो ता मैं थोड़ी जान छड़नी है। तो पसरूरी साहब लग बयान शुरू करनगे इंशाअल्लाह। पढ़ो फिर सारे। हमारा दाता खुदा और क्या चाहिए। मेरा दिल करदा है मैं दुआ करना जड़ा मेरे नाल पढ़े अल्लाह उन्होंने मक्का मदीना विखा देवे।
پڑھو نا پھر ہمارا داتا خدا اور کیا ایتھے تے لوگ کنجراں تے مجرے پڑھن لگیا نہیں شرماندے سیال کوٹی بڈر والے ہو تسی اللہ دی توحید دا ترانہ پڑھن لگیا کیوں شرماندے اچھی پڑھو ہمارا داتا خدا اور کیا چاہیے ڈرامے تے رون والے جوانوں تسی بھی پڑھو اچھا جڑا ہون نہ پڑھے شالا او دی سم بند ہو جائے اے نہیں مگروں لڑی تے بند ہونی ہے پڑھو پڑھو ہمارا داتا خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے اینا کو پڑھ دو کہ 10 سال جلسے تک یاد رہے رہنما مصطفیٰ اور کیا چاہیے اور غور کرو آخری جملہ جن کے کہنے سے بے بہشت کھولے باب دروازے نو کہندے نے بہشت جنت نو کہندے نے سونے اسی اس جنت اندر نہیں جانا جے جنت دا دروازہ شرابی کھلاوے جے جنت دا دروازہ زانی کھلاوے جے جنت دا دروازہ چغل خور کھلواوے بہشتی دروازے جو بے پاک پڑھن وچوں جائیے تے نکلیے تے جناب او جنت اندر نہیں جانا جتھے جناب فرشتے ڈانگ لے کے کھلوتے نے تے کہندے نے ڈانگن علیکم اسی اس جنت اندر نہیں جانا او سونے اسی تے او جنت اندر جانا ہے جتھوں جناب لنگنا تے فرشتے کہندے ہونگے سلام علیکم سبحان اللہ سلام علیکم میرے نبی نے دروازہ کھلانا ہے جن کے کہنے سے بے بہشت کھولے اور جن کے کہنے سے بے بہشت کھولے ہم کو ان کے سوا اور کیا پڑھو نا ہمارا دا پڑھو اچھی پڑھو ہمارا دا تا خدا اور کیا رہنما مصطفیٰ اور کیا چاہیے ماشاءاللہ ماشاءاللہ